جی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب آج ماشاء اللہ دو بکرے دی لاٹ آ گئی نے، 2025 دی قربانی تے ماشاء اللہ پلائی والے بکرے ہی نے، اور اگر کوئی بکریاں واسطے سانی رکھنا چاہے تو پھر بھی ماشاء اللہ کمال دی چیزیں ہی نے۔ تو پہلے نمبر تے آ گیا ماشاء اللہ بلیک بیتل، ماشاء اللہ ڈبے دے ماشاء اللہ پٹورا ہی نے، عمر دے بھی راہ 10 تو 11 مہینے ہی نے، ماشاء اللہ پکا کھیرا ہی نے، خوبصورت فیس بیوٹی دے وچ اور چنگی جالر جی وچھاں دی ہوندی ہے، تے ماشاء اللہ کرنا دے لاپر بھی چیک کر سکتے ہیں، چنگے لمبے کان اور ڈبل اڈی موٹا پٹورا ہی نے بھرا، جنہوں ہوتا نا گلگلا پٹورا، وہ ماشاء اللہ پٹورا ہی نے، اور ڈیمانڈ ہی بالکل جائز اور مقبول ہو سی، لگے تھی دونوں اگر لے سو تو مناسب ریٹ تے انشاءاللہ مل سن۔ تسی کال کرنی ہے انشاءاللہ اللہ دے فضل و کرم نال بھراواں دی کال دی عزت ہو سی، رسپیکٹ ہو سی، مناسب ریٹ تے مل جائے سن۔ تلا بھرا وائٹ آخ دے وچ نے ماشاء اللہ فیس بیوٹی کمال دی، پکا کھیرا، جو بھی گل کریں گے انشاءاللہ کنفرم کریں گے۔ تلا بھرا تھلو بھی چاہ کے کھا رہے، بچارا کھاؤ کا شدادا ہی نے ماشاء اللہ، موٹا تو گل گلا، تلا بھرا ٹور پھر کے بھی کھا رہے کہ صحت مند اور ماشاء اللہ ایکٹیو نے۔ تلا بھرا دوسرے نمبر تے آ گیا ماشاء اللہ حسن دا شدادا، ماشاء اللہ وائٹ ماشاء اللہ بکرا ہی نے، خوبصورت ماشاء اللہ کلر کوالٹی دے نے، ابلک پرنٹ دے وچ، اور ماشاء اللہ خوبصورت چیز ہے، چپٹے سنگھاں دے وچ نے بھرا، اور گوشت والا بکرا نے بھرا، اگر ڈیمانڈ ہی مناسب ہو سی، 8 مہینے دی عمر ہی نے۔ ہاں ہوں ڈیمانڈ دی گل کیتی جائے بھرا، یہ جو جوڑی اگر تسی منڈی چلے جاؤ گھٹو گھٹ 1 لاکھ روپے تھلے گال نہیں سنتے، لیکن بھرا اپنا ریٹ بالکل نہیں ہونا۔ جس بھرا نو چاہیے جناب سکرین تے دتے نمبر تے رابطہ کرنا ہے، انشاءاللہ تہاڈے رابطے دی قدر ہو سی اور مناسب ریٹ تے مل جاسی۔ ہاں میرے کوئی آونا چاہے لوکیشن تے، لوکیشن میری لڈن شہر ہے، ضلع وہاڑی ہے، لڈن مین اڈے تے یو بی ایل بینک اور پی ایس او پام دے سامنے، اتنے تسی آ کے بھی لے سکتے ہیں۔ تو کارگو دی جڑی سہولت دی گل کیتی جاوے، تو کارگو دی سہولت دی ماشاء اللہ آل پاکستان موجود ہے، جہے شہر چاک سو انشاءاللہ اعتماد اور یقین نال پہنچاواں گے، اور جو چیز انشاءاللہ وکھینا بھرا وہ چیز بھیجنے ہیں انشاءاللہ اللہ دے فضل و کرم نال، فوجی گوٹ فارم اعتماد اور یقین دا نام ہے۔ تو کھیرا پٹورا نے بھرا 8 مہینے عمر ہی سو، تو لو بھرا اس تو بعد تو انو ٹور پھر کے بھی کھا رہے ہیں کہ کوئی لنگڑا لولا نہیں، صحت مند اور ماشاء اللہ ایکٹیو نے۔ اوکے جناب، السلام علیکم۔